فرمان رب دا سانو پہنچا دیتا، ساڑی بہتری دا سامان کر کے ساڑے واسطے مشکل نہ رہن دیتی، دین حوصلے بہوں دیان کر کے نبی پاک نے ساریاں مشکلانوں بڑا آسان کر کے ہون رحمتاں تیرے تے بورایا، نبی پاک آکھن اے بیان کر کے ہون رحمتاں تیرے تے بورایا، نبی پاک آکھن اے